نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا مزہ جو وگرنہ براق کیڑا صدا نال رہا ہے براق صدا نال یہ سواری جڑی ہے امام الانبیاء علیہ السلام دی تعظیم واسطے آ نہیں جے جا سکتے سن آپ تے پھر براق کیوں وچ آیا میں کہ تو اس قوم چویں کہ منڈا دولا بنے نا ہون تے خیر رواج ہی موک گئے نے پہلے گھوڑی تے سوار ہو کیتا جاندا سی جدو گھوڑی تے سوار ہو کے دولا جا رہا ہوئے شریک ننگی کندھ نہ لئی ٹیک لا کے آندا ہے لے آندے نے ساڈا منڈا بڑا دوڑ چو فرسٹ آندا ہے تے جے ایڈا ہی دوڑ چو فرسٹ آن والا سی تے اج گھوڑی تے کیوں چڑھیا پھردا ہے اینو چاہیے ہی دوڑ کے جاوے لاگے کھلوتا آندا ہے فڑے منہ تیرا اللہ دی لعنت چول دیے چولے واقعی وہ منڈا دوڑ چو فرسٹ آیا ہے مگر گل ہو رہے آج جو دولا بنیا ہے آج کی بنیا ہے آج دولا بنیا ہے آج جو دی عظمت نو وخاؤن واسطے آج جو دے واسطے سواری دا اہتمام کیتا جا رہا ہے آج عزت افضائی واسطے سواری دا اہتمام کیتا جا رہا ہے میں کیا جاہلا یاد رکھ لے میرا نبی خدا دی خدائی دا بادشاہ اللہ سلامت خدا دی خدائی دا بادشاہ مدینے دا تاجدار اللہ نے انہیں اختیار دیتے نے میرا نبی جا بھی سکتا ہے آ بھی سکتا ہے امام الانبیاء دے قدم چمن والا جبریل جیڑی چھیتی جا آ سکتا ہے جیڑا نبیان دا امام ہے وہ کیوں نہیں جاتے آ سکتا اے تے امام الانبیاء علیہ السلام دا اللہ اعزاز وکھاؤنا چاہتا سی کہ آج ختم نبوت دا تاجدار آج میرا یار میرا براق دا اہتمام ہو گیا براق لے کے جبریل امین نال فرشتیاں دے جلوس ایک نہیں 70 ہزار فرشتہ نال مقرب فرشتیاں دے پڑھو تفسیر البیان علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ دیگر کتاباں دے اندر آندا ہے فرشتے نال نے ہن جدوں حضرت ام ہانی دا مکان آیا نا رضی اللہ تعالیٰ عنہ جتھے میرا نبی آرام فرما رہے ہیں صدقے جاواں مدینے دے تاجدار دی شان تو امام الانبیاء آرام پہ کر دینے واہ خدا دی خدائی دیا بادشاہ واہ ہر رات اٹھ کے اس امت واسطے قیمتی آنسو بہا کے ساڈے جے نکمے گناہ گاراں دی بخشش دی دعا اللہ دی بارگاہ چ کرن والا اج محبوب ناز نال آرام کر رہا ہے اللہ نو ایسا ڈاڈا پیار آیا فرمایا جبریل ویخ اج خدا دی خدائی دا بادشاہ آرام پیا کردا ہی میرے نبی دا دل مبارک جا کے امت دی حفاظت پیا کردا ہے ذرا جا نا تے نال فرشتے لے جا جلوس لے جا نہ ہوئے میں ذمہ داراں کتاباں چو میں وکھانا ماں لوگ تے سوڑے پیندے نے جشن عید میلاد النبی دے جلوس تو کیوں کر دیو جلوس کیوں کر دیو میں کہا آرام نال بے اے تے رب نے بھی جلوس کڑھائے نے وہ بول دے نہیں یہ اللہ نے بھی یہ تے رب نے بھی جلوس دا اہتمام کیتا ہے کتھے میں تفسیر البیان دے اندر 70 ہزار فرشتہ 70 ہزار فرشتہ جبریل دے نالے میں کیا ہون آپ ہی وے لاکھ 70 ہزار فرشتہ کنی تھاں چاہتا ہے ایڈا وڈا جلوس ایک فرشتے نال پھر دوجے نال پھر تریجے نال انہاں فرشتیاں دے نال جلوس نے حضرت ام ہانی دے مکان دے قریب آئے نا یا رب العالمین فرمایا جبریل بول عرض کی تھی یا اللہ تیرے محبوب نو جگاؤنا کی میں رب نے فرمایا جبریل میرے یار نو کیویں جگائیں گا عرض کی تھی سونا محبوب آرام کر رہا ہے آواز دے لواں فرمایا آواز تے پابندی ہے تینوں نہیں پتا خدا دی خدائی دا بادشاہ آرام پیا کرتا ہے پھر محبوب کریم امام الانبیاء دے عزائے نبوت نو پکڑ کے ہلاواں فرمایا نا جبریل اے اوئی جدے سینے تے میں سارا قرآن نازل فرمایا ہے
یا رب العالمین مدینے دے تاجداری امام الانبیاء علیہ السلام نو آواز بھی نہیں دینی، عزائے نبوت نو بھی نہیں ہلونا، مولا کیویں جگاواں، کس طرح تیرے یار نو بیدار کراں؟ فرمایا جبریل او دینا یاد کرنا تینوں سارے دا سارا نور دا بنایا وے، تیرے ہونٹ کفور دے بنائے نے، جنوں سارا تیرا وجود نوری بنایا، ہونٹ کفور دے بنائے، ایسے کر کے بنائے سن۔ معراج دی رات دولہ معراج آرام کر رہا ہوئے گا، جامی جبریل محبوب نو نور دا بنایا، تیرے ہونٹ کفور دے بنائے، جدوں ہونٹ کفور دے نور دے نال لگن گے میرے نبی دے دماغ نبوت نو ٹھنڈک آئے گی، میرا یار آپے بیدار ہو جاوے گا، میرا یار آپ ہی بیدار ہو جاوے گا۔ ان جبریل امین یا رب العالمین دروازہ بھی نہیں کھڑکاؤنا، اندر کیویں جاواں؟ خالق کائنات نے فرمایا خبردار جبریل دروازہ بھی نہیں کھڑکاؤنا، یا اللہ کراں کی؟ فرمایا تینوں 600 پر دیتے نے، ایک پر کھولیں ساری دنیا تیرے پر دے تھلے آ جاندی ہے، پر اج تو پر نہیں کھولنے، جبریل اج جبریل بن کے نہیں جانا، اج حبیب دا نوکر بن کے جانا، اج میرے یار دا، اج میرے یار دا غلام بن کے جانا ہی، اج جبریل بن کے نہیں، اج حبیب خدا دے دربان بن کے جانا ہی۔ جبریل یا رب العالمین ٹھیک ہے کتاباں دے میں جاندا ہے، جبریل امین نے اپنے آپ نو اینا کچھ نہ بے والا اینا کو کر لیا کہ چڑی دے منند اپنا وجود کر لیا۔ یا رب العالمین ہن فرمایا ایتھو سوراخ کر، یا اللہ کتھوں کراں؟ فرمایا سوراخ احتیاط نال کری، میرے یار تے مٹی دا ذرہ بھی نہ آوے، ایتھوں سوراخ کری، سوراخ ہووے تیری نظر میرے محبوب دے بدوہا دے چہرے تے آ جاوے، حضور دے چہرہ مصطفیٰ تے تیری نظر پوے۔ سوراخ کیتا، جبریل اترے، جا کے امام الانبیاء دے قدم مبارک چومے، نہیں کیوں چومتے ہو داتا صاحب؟ جا کے کیوں چومتے ہو غوث پاک کے قدم؟ کیوں چومتے ہو خواجہ ہند الولی کے مزار کو؟ کیوں چومتے ہو بابا فرید الدین گنج شکر کے مزار کو؟ اور میں کہا بے آرام نال اے جبریل کو سوال کر کیوں چومے ہیں؟ اساں تے انہاں کولوں ول سکھے، اساں کدے کولوں سکھیا ہے؟ جبریل امین کولوں۔ یا جبریل دسو تساں امام الانبیاء دے قدم مبارک چومے، جنت چونا جانا تہاڈا، سارے نبیاں دا غلام ہے، جبریل امام الانبیاء دے قدم چومے، کی لطف آیا ہے، کی سرور ملے آوے؟ فرمایا چپ کر جاؤ، فرشتیاں میں سوال کیتا ہے تے جواب ہی ملے آئے، کی جواب ملے آئے؟ جبریل امینہ دینے نہ جنت کی کلیوں میں دے ایکھا، نہ جنت نہ سب مل کے پڑھئے، نہ جنت کی کلیوں میں دے ایکھا، نہ جنت کی کلیوں میں دیکھا، مزاج و محمد کی تلیوں میں دیکھا، مزاج و محمد کی، ہاں پڑھو، مزاج و محمد کی، نہ جنت کی کلیوں میں دیکھا، مزاج و محمد کی تلیوں میں دیکھا، مزاج و
میں عرض کراں سارے فرشتے گناہاں تو اللہ نے محفوظ کر چھڈے نے، کوئی فرشتہ بھی گناہ نہیں کر سکتا، کوئی فرشتہ بھی شرک نہیں کر سکتا، کوئی فرشتہ بھی بدعت نہیں کر سکتا۔ پوچھو اس ٹولے نو جڑے شرک بدعت دا فتوی لاؤن والے نے، میرا سوال ہے انہاں مولویاں اگے، امام الانبیاء دے منبر دا صدقہ کھاندے جے، منبر رسول دا صدقہ کھاندے جے، مصلی رسول دا صدقہ کھاندے جے، اسے رسول دے معجزہ معراج دا انکار کر دے جے، اسے رسول دی جناب شریعت دے وچ انہاں چیزاں نو بدعت تے شرک آکھ دے جے۔ فرشتہ اپنی مرضی نال نہیں چمدا پیا، اللہ دے حکم دے نال چمدا پیا وے۔ میں کہ اہل سنت و جماعت دا ادنا جہا خادم ہون دے ناتے عرض کر جاواں، اللہ فرماندا پیا ہے قبل قدمی جبریل میرے یار دے قدم چوم، میرے حبیب دے قدم چوم، چمنا شرک ہوندا اللہ منع فرما دیندا، چمنا شرک ہوندا اللہ منع کر دیندا۔ اللہ تے آپ فرماندا پیا میں پیش کرنا کتاباں چوں، پھر میں عرض کرنا ذمہ داری دے نال، میں پیش کرنا وکھاؤن دا ذمہ دار ہاں، مناؤن دا ٹھیکہ اساں نہیں لیا، وکھاؤنا میرا کام ہے۔ ہدایت اللہ رسول دی بارگاہ دے اندر ہے، پر اللہ ہدایت کنوں دیندا ہے؟ ویسے تے اللہ دا قرآن ہے یدل بہ کثیرا و یہدی بہ کثیرا، اللہ فرماتا ہے بہت سارے ایسے نے جڑے قرآن پڑھ دے نے ہدایت پا جاندے نے، بہت سارے ایسے نے جڑے قرآن پڑھ دے نے گمراہ ہو جاندے نے۔ یا اللہ قرآن ایک پڑھے ہدایت پاندا ہے، ایک پڑھے گمراہ ہوندا ہے۔ خالق نے فرمایا اے ہوئی پنڈت مانے والیاں نو کر کے دسنا چاہنا وا کائنات والیو جڑا قرآن پڑھ کے نبی دیاں شاناں بیان کرے، جڑا قرآن پڑھ کے امام الانبیاء دیاں رفاتاں بیان کرے، شانہ بیان کرے، کمالات مصطفیٰ دا تذکرہ کرے، انہوں قرآن پڑھ کے ہدایت مل دیئے۔ جڑا قرآن پڑھ کے معاذ اللہ نبی کریم امام الانبیاء علیہ السلام دے نقص لبے، کمیں گئے کمیں آئے، کمیں ہو سکتا ہے چمنا شرک ہے بدعت ہے۔ اللہ فرماتا ہے ایسے جانور نو قرآن پڑھ کے ہدایت نہیں بلکہ گمراہی لب دیئے، بلکہ گمراہی لب دیئے، بولو بلکہ بولو بولو بلکہ گمراہی لب دیئے۔ تے ادھر اللہ فرماتا ہے قبل قدمئی جبریل میرے یار دے قدمانو چوم لے، میرے یار دے قدمانو چوم لے۔ ہن جبریل امین نے قدم چومے، نہ جنت نہ جنت کی کلیوں میں دے کھا، نہ جنت نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی، او پڑھ یار مزہ جو محمد کی تلیوں میں دیکھا مزہ جو۔ جبریل امین سید الملائکہ قرآن رکھ مولوی دے سر تے، پوچھ مولوی جی اے جبریل جنہ دے قدم چومدا پیا وے معراج دی رات، اے روح دے قدم چومے نے یا مدینے دے سلطان دے قدم چومے؟ اور نہیں تینوں پتہ لگا جڑا مولویاں دا نہیں جی روح نو معراج ہوئی ہے، نبی پاک علیہ السلام نو معراج نہیں ہوئی۔ بہتا رو پاندے نے نہیں، اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے فرمایا جڑا نبی پاک علیہ السلام آکھے نا کہ نبی پاک علیہ السلام معراج تے رات اللہ دی بارگاہ چ گئے آئے تے آپ فرما دیاں نے انہیں جھوٹ بننے آئے نبی پاک علیہ السلام تے معاذ اللہ تے، کیونکہ میرا نبی تے میرے بستر تو کدی گم ہی نہیں ہویا، حضور تے کتے گیا ہی نہیں، میں اپنے بستر تے ہمیشہ انہوں نے موجود پایا ہے۔ میں کہا مولوی جدو سرکار نور معراج جسمانی ہوئی ہے تو اما عائشہ صدیقہ دا نکاح وہا مصطفیٰ دے نال، اوہ پاگلا جے تے نکاح ہی نہیں ہویا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ دا، نکاح بعد وچ ہویا ہے۔ اللہ نے یار نو دولہ معراج پہلا بنایا،
اے معراج جسمانی دا ذکر ہے جڑا قرآن بیان پیا کردا ہے. بولو معراج جسمانی دا ذکر ہے. جبریل قدم چومے میرے نبی بیدار ہوئے فرمایا کون ہے؟ اگے جبریل امین آن داہیہ قلبی دی صورت وچ بھی آن تے میرا نبی پہچان جاندا ہے. اج کیوں فرمایا کون ہے؟ اصل وجہ اے سی کہ امام الانبیاء بھی اج ناز وچ نے. میرا نبی بھی بولو بولو میرا نبی بھی ناز دے اندر نے. میں کون ہے؟ صدقے جاواں جبریل امین دی غلامی تو اے نہیں آکھیا میں جبریل ہاں، آکھیا سونیا جبریل آیا ہوں. اچھا بولو نا سونیا جبریل آیا ہاں. جبریل میرے نبی دی بارگاہ دا ادب دس دے پینے لوگو نبی دی بارگاہ چوک کے جایا جے. امام الانبیاء دی بارگاہ وچ